ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ عبرت و انتساب۔ کجھ کھٹ لے وقت ہے مورکھاؤ، آوے ہتھ نہ وقت گوایا ای۔ ایہو وقت ہے تخت سنبھالنے دا، کیہڑے شان تے ہوش بھلایا ای۔ مالدار ہو کے وچ غفلتاں دے، کاہنوں جان کے رخت لٹایا ای۔ ایس نفس شیطان دے لگ آکھے، وچ مستیاں وقت ونجایا ای۔ اندر چھپ شیطان دے عمل تولیں، باہر نیکاں دا ویس وٹایا ای۔ ٹھگا کچرک ٹھگیاں نال ٹھگیں، لقمہ جان حرام دا کھایا ای۔ خناس وانگوں خچر وادیاں دا، کاہنوں جان کے کسب بنایا ای۔ تینوں نال تکبری آکڑاں دا، شیطان نے سبق پڑھایا ای۔ جنہاں نفس نوں ماریا رب پایا، نبی وچ حدیث فرمایا ای۔ کڑاں پاؤندیاں آپ مہا پہلوں، پچھوں اٹھ کے ڈھول وجایا ای۔ منے بیٹھا ای غافلا گھوک ستوں، کیویں چڑیاں توں کھیت چگایا ای۔ ایس ملک وجود دا سیر اوکھا، بنا راہبراں راہ نہ آیا ای۔ غفلت کوٹ اثبات دی توپ دھر کے، گولا نفی دا مار اڈایا ای۔ اندر ویکھ توں اپنے آپ وڑ کے، تینوں راہ طریق دکھلایا ای۔ جیہڑے یار جانی تیرے نال دے نیں، اوہناں نال توں رہیا پرایا ای۔ غیراں نال محبتاں لائیاں نیں، ہن پٹھ نوں ہتھ کیوں لایا ای؟ ایس ہیر دی کل کتاب اندر، سر خفی دا راز چھپایا ای۔ ذرا اکھیاں کھول کے ویکھ غافل، بار بار تینوں سمجھایا ای۔ لفظ ہور تے معنی نیں ہور اس دے، راہ کاملاں ایس نوں پایا ای۔ جیہڑے ہین ناقص غرق وچ دنیا، اوہناں زہری حظ اٹھایا ای۔ اپنے دیس پنجاب دے بھائیاں نوں، موٹے لفظاں دا راگ سنایا ای۔ عام لوکاں دے سمجھنے واسطے میں، بولی دیس دے وچ سمجھایا ای۔ خرد ڈنڈیاں چھڈ کے مشکلاں نوں، وڈے راہ تے پیر ٹکایا ای۔ دیس والیاں اپنیاں بھائیاں نوں، موٹے راستے اساں چلایا ای۔ ایس ملک وجود دا سیر سارا، عقل منداں نوں خوب کرایا ای۔ نال بخل دے مول نہ اک نکتہ، کولوں دیسیاں اساں لکایا ای۔ اہل دلاں نوں رمز دے نال یارو، اندر دید محبوب روایا ای۔ اتے مورکھاں جاہلاں غافلاں نوں، نال ڈھنگ دے خوب ہسایا ای۔ 40 روز جے پڑھیں یقین کر کے، پاویں سب اسرار خفایا ای۔ ایس ملک وجود دا راز سارا، وارث شاہ نے کھول وکھایا ای۔ الحمدللہ، کلام ہیر وارث شاہ اج مکمل ہو گیا۔ رب سوہنے دا لکھ لکھ شکر، جس کریم نے میں ناچیز کولوں ایڈا وڈا کم لیا۔ ایس کلام نوں مکمل کرن تے مینوں 1 سال لگا۔ الحمدللہ، ایس طریقے نال بھئی پہلوں لکھ کے فیر بول کے، وارث شاہ ہوراں دے سوہنے کلام نوں اک بولدی ہوئی ڈیجیٹل کتاب دی شکل پہلی واری دتی گئی تے ایہہ اعزاز میں ناچیز دے حصے آیا۔ کجھ مہرباناں بڑی حوصلہ افزائی کیتی۔ رب سوہنا اوہناں اتے ہمیشہ اپنے کرم دی چھاں رکھے۔ میرے کول نہ کوئی علم اے، نہ کوئی عقل، فیر وی ایس کلام وچوں گزر گیا۔ ایہہ رب دی مہربانی توں سوا ہور کجھ نہیں۔ کوشش کر کے وی کجھ نہ کجھ غلطیاں سرزد ہو ای گئیاں، جنہاں دی سب کولوں معذرت۔ رب سوہنا وارث شاہ دے سوہنے دیس پنجاب دیاں واسیاں نوں سدا آباد تے خوشحال رکھے۔ آمین۔